میں کہندا ہوں جڑا حضور دی خاطر ایک ہتھ کڑی بھی نہ لوا سکیا نا انہیں حضور دے سامنے کھڑ کے تیر کھانے سن. ہاں جی ہاں تیرے ہوتے جنم لیا ہوتا تو کینیڈا سے بھی آگے گیا ہوتا. ہاں جی ہاں جی ہاں جی ہاں جی جلے آتے ہوتے وہی سن جنہاں نو رب نے ویکھ کے بھیجا. 70 زخم بھی لگے ہون طلحہ بن عبید اللہ نو سر بھی پھٹے ہوئے تے حضور دا دفاع کر دے ہاتھ بھی اڑ جائے. ہاں باتیں کرتے ہو جنہوں نے حضور کے ظاہری حیات میں جنم لیا وہی جنم لے سکتے تھے. 70 زخم کھانے کے بعد سر پھٹ چکا ہاتھ اڑ گیا. جب ہوش آئی تو ایک ہی سوال کیا ما فعل رسول اللہ. بس جی حضور نے کیا بس میں سمجھ گیا کہ انشاءاللہ سمندرہ جیسی گھوڑے سٹ دینے تے سمندر نے راہ بھی دے دینا ہے. میں تو وعدہ کرنا. ہاں بالکل دریائے میں کہنا ہوں نا دریائے دجلہ لمحہ پہ گیا. حضرت سعد ابن ابی وقاص جب دریائے دجلہ تے آئے نا تے آپ نے دیکھا کہ رومی بڑی تیاری کر رہے ہیں سامنے دریا تو پار. تے آپ نے فرمایا جی اسی پول بنایا تے انہاں تے ساڈے تے حملہ کر دینا. آپ نے دریا نو مخاطب کر کے فرمایا اسی پار جانا راہ دیو. کیوں جی تے دریائے دجلہ لمحہ پہ گیا. ہاں جی لمحہ پہ گیا راہ نہیں دیتا لمحہ پہ گیا. ہاں انہیں کیا جناب جنہ تو تسی نہ لیا اسی بھی جان دیا لنگ جاؤ لنگ جاؤ لنگ جاؤ. کیوں جی او دریائے دجلہ جاندا سی تے راوی نہیں جاندا رسول اللہ نو. کمال والی بات ہے منگلا ڈیم نہیں جاندا رسول اللہ نو. میری تقریر ایک جی ایچ کے ہو جائے نا تے بغیر ہتھیار تو فوج مقبوضہ کشمیر فتح نہ کر لے تے مینوں نپ لینا. میں تو سچی گل کر رہا اے دی کفر کلی تو نپ کے نا مودی دی کفر کلی تو او جڑا مقبوضہ کشمیر دی جھیل ہے او دے وچ جنرل جاوید قمر جاوید باجوہ ای دی کفر کلی تو نپ کے نا لٹ تو تے انج گوے پانی ٹھنڈا ٹھار کہندا تینوں مسلماناں دا سپاہ سالار ہوتے دو دیواں کے چار. تسی ویکھو دی کفر دی دھوتی کھلدی کہ نہیں مودی دی. کیوں 29 اپریل جڑے نا کانفرنس کر رہے ہیں امیر پہ چلے ہوئے ہندو گاں دا موتر پین والا. اے 2 دن 4 دن پہلے ایک ہندو نچلی ذات دے او بگی تے برات لے گئے. وڈی ذات دے ہندوؤں نے ویکھیا تے انہاں دا کٹ کٹ کے دھوں کڈیا. انہاں کہا ساڈے ہوندے تسی بگیاں تے بیندے ہو تے میں ساری دنیا دے ہندوؤں نو دعوت دیندا جلے ہو جے بارات تساں بگیاں تے لے جانی تے محمد عربی دا کلمہ پڑھو بس.